بسم اللہ الرحمن الرحیم وضرب اللہ مثلا للذین آمنوا امرأة فرعون إذ قالت رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعملي ونجني من القوم الظالمين اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے چند نیک عورتاں دی زندگی دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین اینا ایمان والیاں عورتاں دی زندگی دے حالات سن کے سانو بھی اینا جیسا ایمان پیدا کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بہترین عورتاں وچوں کامل ایمان والیاں عورتاں وچوں حضرت سیدہ اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہا دا بھی تذکرہ فرمایا۔ ماں جی آسیہ وہ اتنی عظیم خاتون ہے، وقت دے بادشاہ فرعون ظالم دے گھر دے اندر فرعون دی بیوی ہے۔ فرعون بھی ہو، بادشاہ بھی ہو ہے، جن نے اپنے دور حکمرانی دے اندر اپنے آپنوں رب کہلوایا، اللہ دیاں قدرتاں تو صدقے جاوا
یہ میرے خالق دی مرضی ہے، مالک دی مرضی ہے۔ اور رب چاہے تے فرعون دے گھر زندگی بسر کرن والی عورت آسیہ نو اللہ ایمان نصیب فرما دے، ہدایت دی دولت نال نواز دے، اور اللہ چاہے مرضی ہے اس مالک دی تو نبیاں دے گھر زندگی گزارن والیاں عورتاں اونا دے نصیبے دے اندر اللہ ہدایت نہ فرمائے تو پتہ ہے چلیا انسان دی کامیابی اگر ہے وے تو ایمان دے اندر ہے۔ کامل ایمان والا مرد ہوئے یا عورت ہوئے، اللہ دے ہاں اس دی کامیابی ہے، اس دے واسطے نجات ہے۔ مالداری نال نجات نہیں، بلادری قبیلے دے نال نجات نہیں، چاہے مرد ہوئے یا عورت ہوئے۔ نسبت دی وجہ نال بھی کسی شخص دی نجات نہیں، اور مرد ہوئے یا عورت ہوئے۔ نسبت کسے نبی وال ہوئے، نسبت کسے اللہ دے پیارے ولی وال ہوئے، نسبت کسے اچھے انسان وال کیوں نہ ہوئے، اگر وہ آدمی خود ایمان والا نہیں تے نسبت بھی کسے دی انسان دے کام نہیں آ سکتی۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر مثال بیان فرما کے لوگاں نو سمجھایا، کافراں واسطے دوواں نبیاں دیاں بیویاں دی قرآن اندر رب العالمین نے مثال بیان فرمائی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن غور نال سن لو، رب العالمین نے کی فرمایا۔ اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح، ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ۔ اللہ ذوالجلال نے کافراں واسطے جناب نوح علیہ السلام دی بیوی اور حضرت لوط علیہ السلام دی بیوی دے حالات بیان فرما دیتے، مثال بیان کر دیتی ہے۔ فرمایا کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما، فرمایا یہ دونوں ہی ساڑھے خاص بندیاں دیاں بیویاں سر، نکاح دے اندر رہنے والیاں۔ ایک جناب نوح علیہ السلام دی بیوی ہے، ایک جناب حضرت لوط علیہ السلام دی بیوی ہے۔ زندگی پر نبی دے گھر دے اندر زندگی گزارن والی، نبی دے بستریاں تے نبیاں دیاں بستریاں تے آرام کرن والیاں بیویاں، ایک
نبی نو دا جھوٹا کھانے والی بیوی ہے، ایک جناب حضرت لوط علیہ السلام دا زندگی پر جھوٹا کھانے والی بیوی ہے، پر ہے خیانت کر دیئے جیڑی دعوت نو نبی لے کے آئے نے اس دعوت نو بیوی نے نہ منیا، جیڑا پیغام جناب لوط علیہ السلام لے کے آئے نے اونا دی بیوی نے بھی اینا دی اس دعوت نو قبول نہ کیتا تے اللہ ذوالجلال فرماندے نے فَخَامْنَتَاهُمَا فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا وَقِيلَ ادْخُلَا النَّارَ مَعَ الدَّاخِلِينَ۔ او نواز تے حکم ہوئے گا اللہ فرماندے نے انہاں پکڑو تے جہنم دی آگ دے اندر سٹ دیتا جائے۔ دوستا ذرا غور کر لو، میریو ماں میریو بہنوں، پتہ لگیا نسبت کم نہیں آنی، نسبت پاوے نبی وال کیوں نہ ہوئے، اگر ایمان دی دولت ان محروم ہے، ایمان دی دولت نصیب نہیں تے پھر نجات نہیں پا سکے گی۔ نبیوں تے گھر بھی پاوے زندگی گزار جانے والی ہوئے، اگر ایمان دی دولت مل جائے قسمتہ والے مرد قسمتہ والیاں عورتاں جنہاں رب العالمین نے دنیا دے اندر توحید اور سنت دی دولت نال نواز دیتا ہے، او پاوے کافر دے گھر کیوں نہ رہن والی ہوئے، ان دی نسبت پاوے فرعون وال کیوں نہ ہوئے، آویخ اللہ انہاں نو کتنے مرتبے تے کنیاں بلندیاں عطا فرما دیندہ اے اماں جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ فرعون دے کر رہن والیاں نے حضرت موسیٰ علیہ السلام وقت نبی نے اللہ دے رسول نے جناب حضرت موسیٰ علیہ السلام نے قوم نو اعلان کر دیتا ہے، اللہ دی طرف بولایا، اللہ دی توحید دا اعلان پہنچا دیتا ہے۔ اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ دے کان دے اندر اے آوازہ پہنچ گیا ہے، اللہ دی توحید وابدی وحدانیت دا پیغام اماں جانم تک پہنچ جاندہ ہے۔ ماں جی آسیہ نے کلمہ پڑھ لیا، ماں جی آسیہ نے اللہ دی توحید نو مان لے آئے، جناب موسیٰ علیہ السلام دے دین نو قبول کر لیا۔ ماں جی آسیہ فرعون دے کار اندر نے لوگوں آرام بڑھے، اوے بادشاہ دا محلے بھلا دنیا دا آرام کیویں نہ ہوئے، فرعون دے محل اندر اماں جی آسیہ ریشمی لباس پہن کے زندگی گزارن والیاں، ماں جی آسیہ فرعون دے محل اندر سونے دے کنگن تے زیورات پہن کے اپنی زندگی بسر کرنے والیاں، اماں جی آسیہ فرعون دے کر دے اندر ایک شہزادیاں والی زندگی گزار رہی ہے، نوکر چاکر غلام خدمت کرن والیاں عورتاں اس محل دے اندر ماں جی آسیہ دے اگے پیچھے پھر رہیاں نے۔ اماں جان نے جدوں کلمہ پڑھ لیا
نا تے فرعون نو پتہ لگ گیا آمدہ آسیہ میری بیوی ہو گئے میری بیوی ہو گئے تے کلمہ میرے دشمن دا پڑھ دی جا رہی ہے کلمہ موسیٰ دا پڑھ لے آئی آنکھیں اوندے لگ دی جا رہی ہیں کہن والے نے گل بڑی پیاری گئی ہے آگے اندہ کر دی تو بیوی ہو گئے سجدہ نہ کریں گی کر دی تو بیوی ہو کے سجدہ نہ کریں گی جان لئی جسم وچ میخام تو سویں گی وچ حیاتی ساری تڑپ دی تو مریں گی وچ حیاتی ساری تڑپ دی تو مریں گی تینوں چھڑانا کسے نہیں آسیہ کہندی میں نہیں شرک کماونا آسیہ کہندی میں نہیں شرک کماونا نال کفار میں نہیں دوزخ دے جاونا آسیہ کہندی میں نہیں شرک کماونا نال کفار میں نہیں دوزخ دے جاونا دکھ پہنچا لے جیڑا تو سا پہنچاونا جان دی لوڑ میں نو نہیں میں صدقے جاواں اماں جی آسیہ اللہ دی توحید پکیاں ہو گیا نے ایمان مل گیا ہے تے رب العالمین نے اینا لوگاں دیتے تذکرے اپنے قرآن اندر فرما دیتے نے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون ان الذین قالوا ربنا اللہ بے شک وہ لوگ جنہ کیا ساڈا رب اللہ ہے ثم استقاموا پھر اس دے اتے ہی قائم رہ ڈٹے رہنے تے اللہ فرماندے نے فلا خوف علیہم ولا هم يحزنون فرمایا انہوں کسے قسم دا کوئی خوف نہیں ہوئے گا اللہ دی توحید پکے رہن والے انہوں کوئی غم بھی نہیں ہوئے گا میں صدقے جاواں اماں جی آسیہ رضی اللہ تعالی عنہانوں اینا ظالمہ نے تکلیفہ دیتیاں فرعون کہن لگے اپنے جلادانوں اپنے سپاہیوں کہن لگے آسیہ نو لے جاؤں امدے ریشمی لباس اتار دیتے جاؤں امدے آسیہ جے ویلئی ذرا سمجھ جاؤں اگر اس ایمان تو واپس نہ آئیں گی اگر موسیٰ دے دین تو نہ پھریں گی ریشمی تیرے لباس اتارے جان گے نی آسیہ اے جڑے سونے دے کنگن پہنے نے اے سونے دے کنگن اتار لے جان گے آسیہ کملی ہو گئی ہے اگر اس آواز تو باز نہ آئی
تے میں تینو اس محل وچوں بھی باہر کڈ دیواں گا۔ اما دی آسیہ تے ایمان دا رنگ چڑھ گیا ہے، اللہ دی توحید دا رنگ چڑھ گیا ہے۔ فرمایا نے او ظالم میرے ریشمی لباس اتر دینے تے اتر جال، اینا ریشمی لباساں دی لوڑ نہیں رہ گئی، میرے سونا تے چاندی اے ہیرے تے جوہرات جیڑے نے میرے تو دور ہوندے نے ہو جال، مینوں اینا دی کوئی ضرورت نہیں رہ گئی۔ اما جی آسیہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے محل دی گل کر رہا، بھلا اس محل نو میں کی کرنا جس محل وچوں مینوں رب دی توحید دی خوشبو ہی نہ آوے، اس محل نو میں کی کرنا، اونا جائیداداں نو میں کی کرنا، اونا بنگلیاں نو میں کی کرنا جنہ دے وچوں اللہ دی توحید دی آواز نہ سنائی دے۔ اس ظالم نے اما جی آسیہ نو محل وچوں باہر کڈ دیتا ہے تے گجرا والے دے عباسیہ ذرا غور نال سندا جانا، اے شہزادی ہے بادشاہ دی بیوی ہے تے اما جی آسیہ ملکہ نے اینا دے ریشمی لباس اتارے جاندے نے، اما جان دے جسم دے اندر اینا ہتھان دے اندر لوہے دیاں میخا بنا کے تے میری تیری ماں آسیہ دے ہتھان دے اندر لوہے دیاں میخا گڈیاں جا رہی نے، اما جی آسیہ دے اینا پیرہ دے اندر لوہے دیاں میخا گڈ دیتیاں جاندیاں نے، اما جان دے پورے جسم دے اندر لوہے دیاں میخا گڈیاں گئیاں نے تے لوہے دی چادر پہنا کے اما جان نو توپ تے سٹ دیتا جاندہ ہے۔ آندے نے آسیہ اجے ویلائی فیرون اپنے جلادہ نو کہہ لگیا جے تے آسیہ میں نو رب مان لوے موسیٰ دے رب دا انکار کر لے تے پھر انو اس محل دے اندر لے آنا، آسیہ میں نو رب نہیں مان دی موسیٰ دے رب دا انکار نہ کرے تے جلادہ نو آڈر دیم دے انو ایک دیوار دے نال کھڑیا کر گئے تے ایم دے تے پاری پتھر سٹ کے نونجی ختم کر دے آجے۔ اللہ اللہ اما جی آسیہ اے تکلیفہ برداشت کر دیا جا رہی نے، اللہ میں تیریاں قدرتا تو صدقے جاوا جیڑا رب دا بن جاندے اللہ ہوندیاں آپ بھی حفاظتہ کر لیندے۔ اینا ظالمان نے اما جی آسیہ نو توپ تے کھڑیا کر دیتا ہے تے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے فرشتے ہو جلدی جاؤ نا، اللہ جسانیاں لوڑاں قادیاں پہ گئیاں نے فرمایا میری بندی نو محل وچو کڈے آگیا ہے، اے میرے فرشتو میری بندی نو میرے نام واسطے محل وچو باہر کڈے آگیا ہے تے توپ دی شدت دے اندر میری آسیہ نو کھڑیا کیتا گیا ہے۔ اللہ جی اسی کریے تے کی کریے، رب العالمین فرمان دینے اے میرے فرشتے ہو اے میری بندی آسیہ جنی دیر نو توپ تے کھڑیا کیتا گیا ہے، میری بندی آسیہ دے جا کے اپنے پرندہ سایہ کر کے کھلوتے رہو تاکہ میری بندی نو توپ نہ لگ جائے، میری بندی نو دنیا دی
تبش نہ لگ جائے ادھر جلاد مار دینے تے اما جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ ایمان تے ایڈیاں پکیاں نے اللہ دی توحید تے ایڈیاں پکیاں نے مارا کھا رہیاں نے مارا کھا رہیاں نے لیکن توحید دا کلمہ اما جی آسیہ بول دیا جا رہیاں نے امتحان بڑا سخت ہے آزمائش بڑی سخت آ گئی ہے تے اللہ ذوالجلال فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ جدو دیوار دے نال اما جی آسیہ نو لوہے دیاں میخا گڑ دے کھلارے آگے آئے دے اما جی آسیہ پریشان نے پریشان کیوں نے اللہ کی درے ایسا نہ ہوئے اے مال دی دولت ہی میرے کولو نہ چھن جائے ماتے نہ مارا دے اندر اے نہ تقریبا دے اندر میں اے مال دی دولت تو ہی محروم نہ رہ جاوا محل جاندے تے چلا جائے اے بل کا کوٹھیاں جاندیاں نے تے ربا تو رجال اس موقع دے اما جی آسیہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دعا کر دیتی ہے آمدیہ کی نے از قالت رب بن لی از قالت رب بن لی اندہ کا بیتن فی الجنت ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنت ونجنی من فرعون میرے ربا اما جی آسیہ دعا کر دیا نے میرے ربا مینو اپنے کول اللہ میرا اپنے کول گھر بنا دے اللہ اپنے کول اپنے گواد میرا گھر بنا دے وَنَجِّنِي مِن فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ میرے ربا اے فرعون دا جیڑا عمل ہے فرعون دا جیڑا کام ہے اللہ تے ظلم تے تلیا ہویا ہے اللہ ایم دے کولو مینو نجات دے کے تے اپنے کول محل نصیب کر دے اما جی آسیہ نے اے دعا کر دیتیا نے ادھر جلاد پتھر لے کے انتظار اندر نے کہ اے آسیہ دی زبانو انکار نکلے ام دیتے پتھر سوٹ کے تینو ختم کر دیتا جائے وامی آسیہ میں تو آڈی سیرت عظمت شان تو
صدقے جاواں اللہ ذل جلال کیم دے حفاظتہ فرمایا نے رب دا گوانڈ منگیا اللہ دے گھر جنت دا سوال کیتا ہے تے اللہ فرمان دے نے آسیہ پریشان نہ ہونا ذرا اپنی نظر تات کرنا امی آسیہ نا اے رب دے اسمان والویدیاں نے تے زمین تو لے آسمان تک دے پڑھ دے اللہ ہٹا کے تے ماں جی نو زندائی جنت دے محل دا دیدار کرا دیں دینے لا میری آسیہ اے میں مات پریشان ہو جائے کی ہویا فرعون دا محل چلا گیا آسیہ میری بندی کی ہویا اگر میری عزت واسطے میری توحید واسطے میری آسیہ میری یہ بندی ہے اے محل نکلے ہے تیری روح قبض ہوئے گی میں تینوں رب جنت دا محل نصیب کر دیوانگا دیدار پہلے ہی کروا دیتا ہے ادھر جنت دے محل دا دیدار ہو گیا ہے اماں جی ویدیاں پہیا نے جنت دا محل رب دکھا دیتا ہے تے ماں جی آسیہ محل وے کے مسکران لگ پہیا ماں جے دے چہرے تے مسکرات آ گئی ہے کیوں نہ مسکرات آندیاں رب دا قرآن بھی آمدہ تتنزلو علیہم الملائکہ اللہ تخافو سبحان اللہ سبحان اللہ اللہ سانو انج دی ایمان دی دولت نصیب فرما دے فرمایا اللہ تخافو ولا تحزنو وابشرو بالجنہ آج کوئی خوف نہیں کوئی غم نہیں جنت دی بشارت مل گئی ہے اماں جی آسیہ ادھر جنتی محل دا دیدار کر لیندیاں نے چہرے تے مسکراہٹ آ گئی ہے فرعون اپنے جلادہ نو کہہ لگیا ایم دے لگ دے مارا کھا کھا گے اے میری آسیہ پاگل ہو گئی ہے مارا کھا کھا کے آسیہ دیوانی ہو گئی ہے اپنا ذہن کھو بیٹھی ہے بارے سے کافر بے ایمانوں کی پتہ ہے آسیہ پاگل نہیں ہویاں ماں جی آسیہ دا دماغ نہیں کھویا اینو بھلا کی پتہ ہے کہ آسیہ آج کیوں پہ مسکران دی ہے آسیہ دے چہرے تے آج مسکراتا کون ہے کیوں آ رہیاں نے جو امی آسیہ ویکھ رہیاں نے فرعون اس دا علم نہیں حضرت آسیہ تے جنت دے محل دا دیدار پہ کر دیا نے رب العالمین نے اپنی آسیہ دی روح نو پہلے ہی قبض کروا لیا اینا ظالمانوں پتہ ہی نہیں لگیا اماں جی آسیہ نو دیوار نہ لگایا ہویا ادھر روح نکل جام دیئے ادھر غالم پتھر پہ سوٹ دینے واہ ماں جی آسیہ آسیہ کہندی ربا سن دعا تو فرعون لین کولو مینو جلدی چھڑا تو اپنے کول میرا کار بنا تو دنیا دی لوڑ میں نو نہیں اللہ اللہ لوگوں پتہ ہے لگیا اللہ دے ہاں قدر ہے تے ایمان دی قدر ہے نسبت نال گل نہیں بننے ادھر نبیاں وال نسبت ہے پر ایمان دی دولت نصیب نہیں ہوئی اللہ نے اینا دوما عورتانوں جہنم دی اندر سٹ دیتا ہے ادھر فرعون دے کار رہن والی ادھر فرعون دا جھوٹا
کھان والی ادھر فرعون دے محل زندگیاں گزارن والی پر رب العالمین نے موجی آسیہ نو ایمان نصیب کر دیتا ہے ایمان دی دولت نال نواز دیتا ہے بیوی کافر دی ہے بیوی فرعون دی ہے پر اللہ ایمان دے دیتا ہے تے نال جنت دا محل بھی نصیب کر دیتا ہے اللہ اللہ تائید رب العالمین نے فرمایا اللہ فرماندے نے یوم تر المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم بشراکم اليوم جنات بشراکم اليوم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک هو الفوز العظیم یوم تر المؤمنین والمؤمنات جس دن مسلمان مرد مسلمان عورتہ انہوں تو دیکھیں گا کی ہوئے گا یسعی نورہم بین ایدیہم وبایمانہم اے ایمان والے بندے تے ایمان والیاں عورتہ جنہ دنیا دے اندر اللہ تے اندے رسولہ تے ایمان لے آندہ اللہ تے اندے رسولہ دے اللہ حکمہ دے مطابق زندگی گزارن والے مرد ہون عورتہ ہون فرمایا یسعی نورہم بین ایدیہم وبایمانہم قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال انہوں نور عطا کر دے گا اور ایمان والے بندے ایمان والیا بندیانو اللہ قیامت دل نور عطا کرے گا فرمایا انہ دے سامنے نور ہوئے گا انہ دے سجے بھی نور ہوئے گا بشراکم اليوم بشراکم اليوم آج رب انہاں نو خوش خبریاں دے رہا میری ربا انہاں ایمان والے بندیاں ایمان والیاں بندیاں نو آج قادیاں خوش خبریاں دے رہا ہے فرمایا جنات تجری جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا خالدین فیہا ایسے باغات دی خوشخبری ہے ایسی جنت دی خوشخبریاں اللہ ذوالجلال دے رانے جن دے تھلو دی نہروں چل دیا ہون گیا تینال اللہ ذوالجلال فرماندے نے خالدین فیہا او ایمان والے مرد ایمان والی عورتانوں اس جنت دی رب بشارت سنا رہے ہیں جس جنت دی اندر ہمیشہ ہی رہن والے ہونگے لے دنیا دے ماں اینا دنیا دیا کوٹھیاں دا کی بد ہے او جنہ دے کملیاں تو مان کردہ پھرنا اینا محلہ دا کی بد ہے تینوں ایک رات سونا نصیب نہ ہوئے اگر ایمان دی دولت مل جائے اور دولت اسلام دی مل جائے لوگوں دین دی دولت اللہ نصیب اندر کر دے تے جیرے محل رب العالمین نے قیامت دن جنت اندر عطا فرمانے نے وہ محل کوئی عارضی محل نہیں ہوئے گا اے نہیں کہ آج رعایت کل پھر رب ناراض ہو جائے گا لے کے تو چلا جا تے رب العالمین ہمیشہ واسطے راضی بھی ہو جائے گا اور اللہ ایمان والے انہوں ہمیشہ واسطے اپنی جنت نصیب فرما دے گا سبحان اللہ اے تے
ماں جی آسیہ رضی اللہ تعالی عنہ فیرون دے دور دیا نے اے تے موسیٰ علیہ السلام اللہ دے نبی دے وقت دی والی ہے اے ولیہ دے اللہ والی جنتی عورت ہے آویخ لے میرے تے تو آڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دیاں آپ دے وقت دیاں عورتاں ایمان والیاں عورتاں دا ذکر سن لے اے کونی مومنہ عورت اے کون ایمان والی عورت ہے میرے پیغمبر دی صحابیہ بن جانے والی اماں جی سمیہ کہو رضی اللہ تعالی عنہ انہاں نے کلمہ پڑھ لیا مکے وچ رہ رہی ہم نے واہ میرے ربا اس ماں دی قسمت دا کیا کہنا اور جن دے خامد نو بھی اللہ نے ایمان دی دولت نہ لوازے اس ماں سمیہ دی قسمت دا کیا کہنا جس دے بیٹے عمار نو بھی اللہ نے ہدایت دا سبق دے دیتا ہے اور لوگوں دے گھر بڑی عزت تے عظمت والا جس گھر دی اندر باپ بھی مسلمان ہو جائے تے نمازی بن جائے مسلمان تے آج سارے کہلوا رہنے اور ایمان والا تے ہر بندہ ہی ہمدہ ہے جن نے کلمہ پڑھ لیا وہ ہمدہ میرے تو وڈا مسلمان کوئی نہیں پر حق کا داد تد ہوئے گا کلمہ پڑھن تو بعد بندہ عمل صالح بھی کرتا جائے آویک لے وہ گھر کتا قسمتہ والا باپ بھی نمازی بن جائے بیٹا بھی نمازی بن جائے وہ قسمت والا گھر ہے ماں نمازی بن جائے اور بیٹا نمازی بن جائے بیوی ایمان والی ہوئے اور خامد نو بھی اللہ ایمان دی دولت نہ لوازے ہوتے دنیا دے بھی جنتی آخرت نو بھی اللہ جنت دا کر نصیب کر دے اے اماں جی سمیہ رضی اللہ تعالی عنہ اینا کلمہ پڑھ لیا ایمان اینا اختیار کر لیا اینا دے خامد حضرت یاسر رضی اللہ تعالی عنہ نے بھی کلمہ پڑھے آئے اینا دے بیٹے حضرت عمار رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ دینے مسلمانوں ہو جان دینے اماں جی سمیانہ ایک دن کلمہ پڑھ دیا بیانے اللہ دی توحید ماں جی اعلان پہ کر دیا نے ادھر ابو جال کافر بے ایمان آ جاندہ او موسیٰ علیہ السلام دا فرعون تے اوسی جن نے ماں جی آسیہ نو ماروایا میرے پیغمبر دے دور دا فرعون ابو جال جیڑا مسلمان ہوندہ ہوندے تے ظلم و ستم کرواندہ اماں جی سمیہ کلمہ پڑھ لیا اینج مکے دا چوگے مکے دا بازار ماں جی سمیہ کلمہ پڑھ رہی نے اللہ دی توحید دا نعرہ بلند پہ کر دیا نے تے فرعون ظالم اے ابو جال پتہ کی آندہ نی سمیہ تو محمد دا اس واسطے کلمہ پڑھے ہے محمد دے اس واسطے پیچھے لگ گئی ہے نعوذ باللہ آئے اللہ میری توبہ اللہ میری توبہ آندہ محمد سونا ہے محمد دے حسن دے نعوذ باللہ مر گئی ہے حسن وے کے اندہ کلمہ پڑھ لے آئی اس ظالم نو کی بد ہے انہیں جانے ہی نہیں انہیں میرے پیغمبر نو پہچانے آئی نہیں اماں جی سمیہ ابو جہل نو ممدہ بول دیا نے اس ظالم نے آدر دے دیتا ہے نوجوان مکے دے ظالمانوں اے سمیہ دے جسم تے
لوہے دی زیرہ پہنا دیو لوہے دا لباس پہنا کے تے سمیہ نو توپ دے اتے سٹ دیتا جائے نالے مروانا شروع کر دیندہ ہے ماں جی سمیہ مکے دا بازار دے مکے دا چوک ہے دوستا ذرا غور دے کر اینے اونے کو کار عورتا جنہاں نو میرے پیغمبر جنت دیاں بشارتا سنا دیتے آنے ماں جی سمیہ نو ماریا جا رہے آئے توپ دے اندر سٹیا جا رہے آئے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اے دردی گزر ہو گیا ہے ماں جی سمیہ طرف دیا جا رہی آنے بھوک تے پیاس بھی لگی ہوئی ہے تے توپ تے پئی آنے لوہے دا لباس پہنیا ہویا ہے تے میرے آقا دیا اکھا وچوں آنسو نکل گئے اللہ دے نبی رو لگ پہنے تے نال انج رب دے آسمان والوے دینے عرشہ والے اپنی بندی دا حال تے ویکھ لے تے نال میرے پاک پیغمبر فرمان لگے اس بری یا آل یاسر اس بری یا آل یاسر ان موعدکم الجنہ اے آل یاسر اس تکلیف تے صبر کرے آجے اللہ تو انو اس صبر دا بدلہ جنت عطا کر دے گا اے آل یاسر صبر کرے آجے اللہ تو انوے دا بدلہ جنت عطا فرما دے گا تے ماں جی سمیہ دے صبری کیتا ہویا مارا کھاندیا پہیا نے اے مارن والے مار دے جا رہے نے تے ماں جی سمیہ مارا کھاندیا جا رہی نے لا تو ازادی مخالفت کر دیا جا رہی نے تے ادھر ابو جال ظالم سامنے آیا تے ماں جان نو بدتمیزی نال بول دے ماں جی سمیہ پھر بھی کلمہ پڑھے ہے اس ظالم ابو جال اپنے ہاتھ دے اندر نیزہ پکڑ لیا اور ایمان والے ہو ماں پیا والے ہو ماں والے ہو اللہ دی قسم ہے اس میری ماں دا ایمان کیسا پکا ہے ماں جی سمیہ مکے دا بازار مکے دا چوک ہے تے ابو جہل اپنے ہاتھ وچ نیزہ پکڑیا ہویا ہے تے اندین سمیہ اجے ویلائی ذرا غور و فکر کر لے جے تو اپنی اس بات تو باز نہ آئیں گی تے یا نیزہ تیرے جسم وچ مار کے تے تینو چیر دیتا جائے گا ماں جی سمیہ فرما دیا نے اے جیڑا توحید و سنت دا اللہ دی توحید دا پیغمبر دی رسالت دی محبت دا جیڑا رنگ چڑھے اے تیرے نیزیاں بھی نہیں اتار سکتے تے ماں جی سمیہ کلمہ پہ پڑھ دیا دے ظالم نے نیزہ پکڑیا ہے تے میری تیری ماں سمیہ دی نازک جگہ تے مار دے نیزہ مار دے تے ماں جان دی روح پرواز ہو جاندی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اس ماں نے مکے اندر کلمہ بولیا اس ماں نے مکے اندر کلمہ بولیا آیاں سینکڑے مصیبتہ نہیں دل ڈولیا بدن اونٹھا نال بن کے دوبار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا او تاریخ اسلام اندر اسلام دیئے پہلی شہیدہ ہے مکے دی سرزمین اتے رب دی توحید واسطے پیغمبر دی عظمت واسطے اللہ ذوالجلال دی قسم ہے رب دے قرآن دی عظمت عزت
عورت واسطے اے ماں سمیہ پہلی عورت ہے جن نے مکے دے اندر اپنا گلا کٹوایا، اپنے جسم دا خون بہلایا، اپنے جسم دا خون قربان کیتا، اور ماں سمیہ نے جان دے دیتی ہے، پر اسلام تو قدم پیچھے نہیں ہٹایا۔ ماں سمیہ نے اپنا جسم کٹوا دیتا ہے، نہ رب نو چھڑے ہے نہ رب دے رسول نو چھڑے ہے۔ اور لوگوں رب نے ایویں جنت دیاں انہاں نو بشارتاں نہیں سنایا، پیغمبر دے ذریعے جنت دے محل نہیں دکھائے، جنت دیا بشارتاں نہیں دیا۔ آ میری ایمان والیوں ماں بہنوں انج دا ایمان بناؤ، اپنیاں بیٹیاں نو اے واقعہ سناؤ، اور ساڈیاں ماواں اے ماواں سر جنہ اسلام دی خاطر سب کچھ برداشت کیتا لیکن اسلام نو چھڑنا برداشت نہ کیتا۔ اے تے ماں دی سمیہ ایک اور لونڈی ہے، اللہ اللہ، اور غریب تے کر دی عورت ہے، لوگ اپنے کام کار کرنے والی، ایک کون عورت ہے؟ حضرت زنہرہ رضی اللہ تعالی عنہا۔ انہوں بھی رب العالمین نے ایمان دی دولت نہ لوازے ہے، اے تے سیاہ رنگ دی، اے غریب کرانے دیئے، پر اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم الخبیر۔ اللہ ذوالجلال دے ہاں اور لوگوں بلادریاں نال عزتہ نہیں دے، قبیلیاں خاندانہ نال عزتہ نہیں مل دیا۔ میرے ربا تیرے ہاں عزت والا کون ہے؟ فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، جنہ تقوی اندر زیادہ پکا ہوئے گا، جنہ دے اندر تقوی زیادہ ہوئے گا، ان دے اندر دل دے اندر اللہ دا خوف تے ڈر زیادہ ہوئے گا، جنہ ایمان تے زیادہ پکا ہوئے گا، وہ نہیں اللہ دے کول مرتبہ زیادہ پالے گا۔ اب ایک لکھنی پکی ایمان والی ماں جی زنہرہ رضی اللہ تعالی عنہ، اے نویں کلمہ پڑھ لیا، رب نو مان لیا، رب دے رسول نو مان لیا، او دو مننا بڑا اوکھا سی، آج مننا سوکھا ہے، او دو کلمہ پڑھنا بڑا اوکھا، آج کلمہ پڑھنا سوکھا ہے، کار پڑھے تے کوئی پرواہ نہیں، بازار اندر کلمہ پڑھے تے کوئی پرواہ نہیں، چوک اندر کلمہ پڑھ جائے تے کوئی پرواہ نہیں، اور کلمہ پڑھیا تے نہ ماما نے پڑھیا، ماں جی زنہرہ نے کلمہ پڑھ لیا، ابو جہل آندہ بی بی ایک ہی بکرنی ہے، ایک ایڑیاں بولیاں بول دی جا رہی ہے، ماں جی کلمہ پڑھ دیا نے، ابو جہل کہہ لگیا تو لات نو نہیں مان دی، عزہ نو نہیں مان دی، ماں جی زنہرہ فرما دیا نے اللہ دے مقابلے اندر میں پہلا اللہ تنو کیویں مشکل کشا مننا، عزہ حبل نو میں اپنا کیویں مشکل کشا مان لوا۔ اس بے ایمان ابو جہل نے اپنے جلادانوں اپنے فوجیہ سپاہیانوں آرڈر دے دیتا ہے اس بی بی دے سامنے ایک لوہے دی سلاخ جمع کرم کر دیتی جائے، لوہے دی سلاخ گرم کر دیتی جام دیئے، ماں جی زنہرہ ایم دے سامنے کھلوتی آنے، او ایمان والی او
ایمان والے ہو ذرا اینا ماوا دا ایمان تے ویکھو نا اللہ انہاں دی عظمت عزت دے چرچے کیوں نہ بلند کرے ماں جی زنیرہ ابو جہل دے سامنے کھلوتی آنے تے کہہ لگیا لوہے دی سلائی اے آگ دے اندر تپا دیتی جائے اے نو آگ نال آگ بنا دیتا جائے سامنے کھلوتا ہے آمدینی بی بی عجیبی لائی اگر محمد دا نام لینا چھڑ دے گی تیرے رب دی دعوت محمد دے امدہ اگر امدے تو پھر جائے گی تے تینوں معاف کر دیتا جائے گا اگر اس کلمے تو باز نہ آئی تے پھر وہ نہیں ہے اے لویا آگ نہ لگ بن گیا ہے تے ماں جی زنیرہ فرما لگیا میں اللہ تو عزا نو مان سکدی اوے نانو میں کی میں رب مننا اے الہ نہیں جے الہ تے کلائی عرش والا خدا جے ابو جہل نو غصہ آ گیا مشرک بڑی جدی طرف دائے جدو اللہ تو علاوہ جنہ دی پوجا کر دینے اینا نو للکاریا جائے اینا دا انکار کیتا جائے ابو جہل ظالم نے او لوہے دی سلاح جیڑی آگ نال گرم کیتی ہوئی ہے آگ نال آگ بنی ہے نام اپنے ہاتھ وچ پکڑ دائے ماں جی زنیرہ اینا دیاں دوما اکھاں دی اندر پھیر دیم دائے میری تیری امی زنیرہ دیاں اے اکھاں ابل جان دیاں نے اکھاں دے ڈیلے مک گئے اکھاں دی بنائی ختم ہو جان دی ہے آج ویک ایمان والے اگر ماچس دی تیلی میری ماں پہنو لگ جائے برداشت نہیں ہو سکتی پر ادھر محبت ایسی ہے اور ادھر توحید دا نشہ ایسا پیغمبر دی محبت دا نشہ ایسا اللہ دی قسم ہے اللہ کے سب تو زیادہ اور آنکھ نازک ہے آنکھ دی اندر معمولی انگلی اپنے جسم دی لگ جائے بندہ برداشت نہیں کر سکتا اس آنکھ دی اندر معمولی جیا مچھر داخل ہو جائے آنکھ دی تکلیف بندہ برداشت نہیں کر سکتا اس ماں دی عظمت دا کیا کہنا اس ماں دی شان دا کیا کہنا اور جن دی آنکھ دی اندر رب دی توحید واسطے جن دی آنکھ دی اندر دین اسلام واسطے آگ نہ لویا آگ بنا کے سامنے پھیر دیتا جان دے ماں صبر دی اور استقامت دی پہاڑ بن کے ابو جہل دے سامنے کھڑی ہے ابو جہل بے ایمان للکار کے کی گہندہ ہے کہنے لگیا زندیرہ رب رب کر دی سے میرے محمد تا رب فلاح ہے محمد تا رب طاقتور ہے زندیرہ دیکھ لیا ہے میرے لات و عزا جنہ تا انکار کر دی سے انہیں تیریاں کھانو تباہ کر دیتا ہے جدو بات رب دی توحید دی آئی آئے آئے ماں زندیرہ دیاں اکھان دی قربانی دا موقع آیا ماں پرواہ نہیں کر دی ماں سی نہیں کر دی پر جدو رب دی توحید دا موقع آیا امی جان دیاں چیخا نکل گئی حضرت زنیرہ چلا اٹھ دیا نے کہہ لگی ابو جہل اور میریاں اکھا تیرے لاتو عزا نے ضائع نہیں کی دیا میریاں اکھا رب دے اختیار اندر اپنا چہرہ چک لیا اللہ کافر اے مشرک تیری توحید دے حوالے نہ میرے ربا میں نو تام نہ دے رہے ہے عرشہ والیا میری اکھا تے تیرے اختیار اندر فرمایا میری بندی میں تیرا رب ہاں تیرا چہرہ تھلے باتے ہوئے گا میں تیرا رب تیری اکھا نو روشن کر دے گا تو میرے راہ دے میری ذات دے اکھا قربان کرے اور ایک کافر تانا دے جائے رب العالمین نے ماجد زنیرہ نو
اکھا نصیب کر دیتی یا اکھا دی بنا ہی واپس کر دیتی ہے حضرات او ماوا جنہ دیاں عظمت دے تذکرے رب العالمین نے قرآن اندر فرمائے اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات مسلمان مرد مسلمان عورتہ ایمان والے مرد ایمان والیاں عورتہ والقانتین والقانتات بندگی کرن والے مرد بندگی کرن والیاں عورتہ والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتہ والصابرین والصابرات صبر کرن والے مرد صبر کرن والیاں عورتہ والخاشعین والخاشعات عاجزی کرن والے مرد عاجزی خشوع خضوع کرن والیاں عورتہ والمتصدقین والمتصدقات خیرات کرن والے مرد صدقہ خیرات کرن والی عورتہ والصائمین والصائمات روزہ رکھن والے مرد روزہ رکھن والی عورتہ والحافظین فروجہم والحافظات والحافظین فروجہم والحافظات اپنے جسم دی حفاظت کرن والے مرد اپنے جسم دی حفاظت کرن والی عورتہ والذاکرین اللہ والذاکرین اللہ کثیرا والذاکرات کثرت دینار اللہ دا ذکر کرن والے مرد کثرت دینار اللہ دا ذکر کرن والی عورتہ اعد اللہ لہم مغفرتہ وَأَجْرَ الْعَظِيمُ فرمایا اے نواز دے اللہ دیا مغفرت بھی ہے تے اجر عظیم بھی ہے اللہ اللہ انہیں میرے پیغمبر دے دور دیا عورتہ اور رب العالمین نے جنہ دیا عظمتہ دے شانہ دے تذکرے اپنے قرآن اندر فرما دیتے آخری واقعہ ایک ماں دا تذکرہ سنا کے بعد مقامہ اے اماں جی ام سلیم کہو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی ایک لحاظ نال خالہ بھی لگ دیا نے اماں جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اتنی عظیم خاتون ہے میرے پاک پیغمبر نو جدوں خواب دے اندر اللہ نے جنت دا منظر دکھایا نا جنت دے اندر چلن دی آواز آئی آقا پوچھ دینے آواز کم دیئے دسے آگیا ام سلیم دے قدمہ دی آواز ہے جیڑی جنت دے اندر اللہ اپنے پیغمبر نو سنا رہا نے کون ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اینا دے پہلے خامد مسلمان نہ ہو اینا چھڑ دیتا آپس میں جدائی ہو گئی ہے بیٹا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پھر بڑے بڑے لوگاں نے اینا نو نکاح دا پیغام دیتا ام سلیم میرے نال نکاح کر لے ام سلیم بڑی سیرت والیا بڑی اور نیکوکار عورت ہے ہر بندے دی خواہشے وے ام سلیم میرے نال نکاح کر لے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اجے مسلمان ہو تو نہیں سنوئے اے نبیہ کے پیغام دیتا ام سلیم میرے نال نکاح کر لے اماں جی ام سلیم فرما دیا نے میں تے نکاح اس بندے نال کرا گی جیڑا بندہ ایمان والا جیڑا بندہ توحید والا ہوئے گا اے ابو طلحہ
اگر تو مسلمان ہو گیا میں تیرے نال نکاح کر لواںگی۔ ابو طلحہ نو اللہ نے ہدایت دے دیتی، مسلمان ہو گئے، اسلام قبول کر لے آئے۔ اما جی ام سلیم رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے حضرت انس نو فرمان لگیاں، اے میرے بیٹے ہن ابو طلحہ نال میرا نکاح کر دیو نا۔ حضرت ابو طلحہ نال جدو نکاح ہویا، اے اما جی ابو طلحہ نال نکاح کرنا حق مہر کی بنیا جائے۔ او گجرا والے لوگوں، او بیٹیاں والوں پہنا والے ہو، ماں جی ام سلیم کی فرما دیا نے، اے میرے بیٹے انس ابو طلحہ نال میرا نکاح کر دے، اس نکاح دا حق مہر جیڑا ہے ابو طلحہ دا ایمان لے آنا، میرا حق مہر ادا ہو گیا ہے۔ اندہ اسلام لے آنا، اندہ مسلمان ہونا، ام سلیم دا حق مہر ادا ہو گیا ہے۔ حضرت عرض میرے پیغمبر دے خادم محبوب دی زندگی پر خدمت کرنے والے فرماندے سے نے کیسا حق مہر ہے جیڑا ابو طلحہ تھا، ایمان لے آنا میری اسلامی ماں بہنوں، دنیا دی دولت کیا ہے، دنیا دا مال کیا ہے، اس ماں دی شان کیا۔ ام سلیم نے اپنے نکاح دے موقع دے حق مہر جو منگیا، حق مہر جو ملیا، وہ ابو طلحہ دا ایمان لے آنا، ابو طلحہ دا مسلمان ہونا، وہ اس دے مقابلے اندر سونا کی چیز ہے، ہیرے جوہرات کی چیز نے۔ پھر او ام سلیم اللہ نے ایسا صابر عورت بنایا، میں صرف ایک صبر دی چھلگی اس مادی سنا کے بات مکاوا۔ اماں جی ام سلیم اے میرے پیغمبر دی صحابیہ نے جدو نبی دے صحابہ بدر اندر گئے، احد اندر گئے، غزوہ تبوک اندر گئے، احد دا میدان ہے، میرے پیغمبر نو زخم لگ گئے، پیغمبر دے صحابی زخمی نے، پیغمبر دے صحابہ، پیغمبر دے جان نثار میدان احد اندر زخمی پہنے۔ میری تیری امی عائشہ مشکہ اپنے کندھیاں تے پانی دیا بھر بھر کے لیا کے اینا زخمیہ دی خدمت کرنے والی دیتے امی عائشہ اینا مجاہدہ دی خدمت کر رہی ہم نے، او تے امہ جی ام سلیم بھی اپنے کندھیاں تے عورت ذات ہو کے اپنے کندھیاں تے پانی تے مشکے اٹھا کے اینا مجاہدین دیا خدمتہ کرن والیاں، اینا نو پانی پلان والی ایسی نیکوکار عورت ہے۔ حضرت ابو طلحہ نہ زندگی گزر رہی ہے، اللہ نے ایک بیٹا عطا کی تھا، اس بیٹے دا نام عمیر ہے۔ اللہ اللہ، یہ بیٹا بڑا پیارا، ایک بلبل پرندے دے نال ایک کھیلنے والا باپ بھی بچے نال پیار کر دے، اس بیٹے نال ماں بھی پیار کر دی ہے، اور جنہ دی اولاد نہ ہوئے انہوں کی پتا بیٹے دی پیار دا، بیٹے نال شفقت دا، اس نو اپنی اولاد دی آہا محبت دے پیار دا کی پتا۔ ایوے تے معاشہ نہیں سن طرف گئیاں، کار ایک عورت بچی نو لے کے آئی، دو بیٹیاں لے کے آئی، عائشہ میریاں دو بچیاں بکھیاں نے میں نو کھان واسطے کچھ دے دے۔ معاشہ دے گھر اندر ایک کھجور پئی ہے، اٹھائی تھی اس ماں نو پکڑائی، اس ماں نے کھجور دے دو ٹکڑے کیتے، اور میرے ویر ذرا غور کر، ماں نے کھجور دے دو ٹکڑے کیتے، ایک ٹکڑا ایک بیٹی نو پکڑایا، دوسرا ٹکڑا کھجور تا دوسری بیٹی نو پکڑایا۔ بھوک ماں نو لگی ہے لیکن ماں تو کھجور تا ٹکڑا اپنے منہ وچ نہیں رکھ دی، اور ماما قربان ہوندیاں نے، اولاداں تے باپ قربان ہوندہ ہے، اولاداں تے ارے نوجوان باپ دی قربانی دے، ماں دی قربانی دے، باپ دی قربانی نو کیوں ٹھکراتا ہے، ماں دی محنت مشقت نو جوان ہو کے کیوں پیروں وچ رو رہا ہے، جس ماں دے قدمہ تھلے
रब ने तेरे वास्ते जन्नत रखी है, उस मां नू क्यों रुवाना है, उस मां दा दिल क्यों दुखाना है जिस मां दे कदमां में अल्लाह ने तेरे वास्ते जन्नत रखी है। उस मां दा दिल क्यों तड़फा रहा है, उस मां नू क्यों कुतिया कह के बुला रहा है, उस मां दा गिरेबान क्यों पकड़ना है। और जिस बाप दा इतना दर्जा, जिस बाप दा इतना मुकाम है, महबूब ने फरमाया और लोगों बच्चे वास्ते बाप नू जन्नत दा दरवाजा क्या है, तेरा बाप तेरे वास्ते जन्नत दा दरवाजा है। आए मां जी आयशा ने वेखिया ए मां कैसी है जिन्हें आप खजूर ना खादी, अपनी बेटियां नू खजूर खिला दी थी। मां बच्चियां नू लेके चली गई, मेरे आका तशरीफ ले आए। अम्मा जी आयशा चेहरा मुरझाया मुरझाया, चेहरे ते आसार बदले बदले। मेरी मां आयशा नू जिंदगी भर रब ने औलाद दा चेहरा ना दिखाया। पैगंबर दे घर आयशा सिद्दीका दी गोद अंदर रब ने बेटा बेटी ना बिठाया। हाय हाय अम्मी आयशा दा चेहरा मुरझाया है। मेरे आका नू सारा वाकया बयान कीता। मेरे आका ने फरमाया आयशा वो मां है, आयशा वो मां है जिन्हें अपने बच्चियां ने मुंह में खजूर पाई है, खुद तकलीफ उठाई है, अपनी बच्चियां दी भुख नू प्यास नू बुझाया है, खुद प्यास भुख दी तकलीफ उठाई है। मेरा मुहम्मद बोलिया, पैगंबर बोलिया नहीं, रब बुलाया। महबूब कह दो मेरे मुस्तफा ने फरमाया ओ लोगों जेड़ा मां बाप अपनी बच्चियां वास्ते आजमाया जाए, अपनी बच्चियां वास्ते तकलीफ उठाए आजमाया जाए, अपनी बेटी नू बुरा न कहे, अपनी बेटी तो नफरत ना करे। महबूब ने फरमाया क़यामत दा दिन होएगा, अल्लाह उस मां बाप नू जहन्नम दी अग कोलों महफूज कर लवेगा। बाजी सुमैया दा बच्चा है, बीमार हो गया, खामद घर तो बाहर है और खामद अबू तलहा है भी रोजे दी हालत अंदर। रब दा करना ऐसा होया ए बेटा फौत हो जांदे। बीवी उम्मे सुलैम ने सोचिया मेरे खावत ने रोजा रखिया है, दिन भर दा भूखा प्यासा है, भूखा प्यासा वापस आए, अगर मैं आदिया इत्तला दे देती ए प्यारा बेटा फौत हो गया है, मेरा खावत खाएगा कुछ नहीं, मेरा खावत पीवेगा कुछ नहीं। मेरी मां मेरी बहनों देखो औरतां दी जिंदगी कैसी है। अपने खावत दी आराम दा ख्याल रखने वालिया, अपने खावत दी भुख प्यास दा ओ मावा ख्याल रखने वालिया। उम्मे सुलैम ने अपने बेटे नू निलाया और लोगों जिन्हां दे बच्चियां दे जनाजे उन्हां दे हत्थां विचों उठे ने, उन्हां नू पता है कितना पत्थर दिल इंसान नू बनना पैंदा है। बेटे दा जनाजा उठे, बेटे दी चार पाई घर विच पई होए ते मां दी अख विचों आंसू ना निकले, किस तरह हो सकता है। पर इस मां दे सबर दा क्या कहना। मां जी उम्मे सुलैम अपने खावत दी हराम वास्ते बेटे नू गुसल दिता। गुसल देन तो बाद कफन पहना के बेटे दे ऊपर एक चादर दे के बिस्तर ते लिटा दिता। घर दे अंदर बेटे दा लाशा पिया है, बेटे दी मस्जिद घर दे अंदर पई है। मेरी मां बहन जुमा सुनने वाली तरफ जाए और आज तो बाद अपने दिल में अज़म कर जाए जिंदगी मुक जाए, लेकिन तेरी जबान तो तेरा खामद कदी दुखी ना होए, तेरे हाथ तो तेरा खामद कदी दुखी जिंदगी ना गुजारे। इस मां उम्मे सुलैम ने अपने घर के अंदर अच्छा खाना पकाया, बेटे दा लाशा घर पिया है। मां ने खाना तैयार किया, अपना लिबास अच्छा पहनया। शाम रात का वक्त है, अबू तलहा घर तशरीफ ले आए। औलादा दी मुहब्बत कशिश कैसी है, आंधिया सवाल किया उम्मे सुलैम सुना मेरे प्यारे बेटे दा क्या हाल है। मां जी उम्मे सुलैम कह लगिया हौसला रख के सबर रख के
اپنے آپ نو مضبوط کر کے، حالانکہ بیٹا فوت ہو چکیا ہے۔ ماں جی ام سلیم کہہ لگیا میرے سر دے تاج ابو طلحہ، بیٹا آرام دی نیند سو گیا ہے۔ ماں دے دل وچ یہ بات ہے ہمیشہ واسطے سو گیا، اگر میں دسیا فوت ہو گیا میرا خامد تڑپ جائے گا۔ فرما لگیا چہرے دے اثار نہیں بدلے، چہرے دیا رنگتا نہیں بدلیا۔ اور لوگوں کتنا بڑا حوصلہ ہے اس ماں دا، کتنا بڑا صبر ہے اس ماں ام سلیم دا۔ کہہ لگیا میرے سر دے تاج ابو طلحہ، بیٹا آرام دی نیند سو گیا ہے، تسی بیٹھو میں کھانا پیش کرا۔ باجی ام سلیم نے کھانا پیش کیتا، ابو طلحہ نے سمجھیا بیٹا ستا ہے، آرام کر رہا ہے، چلو ٹھیک ہے۔ کھانا کھاتا، میاں بیوی اس رات بیت قلبی دے نال لیٹے، ازواجی حقوق ادا کیتے۔ کتنا حوصلہ ہے اس ماں دا، اپنے خاوند نو کنج سکون پہنچایا، اپنے خاوند نو کنج آرام پہنچایا۔ رات گزر گئی، فجر دی نماز دا وقت ہویا، حضرت ابو طلحہ اپنے گھروں مسجد وال جا لگے۔ ام سلیم روک لے دیا نے، میرے سر دے تاج ذرا رک جاؤ، ذرا ٹھہر جاؤ، میں نے ایک مسئلہ دس دینا۔ ہاں ام سلیم کی بات ہے، کی گل ہے؟ فرما لگیا ابو طلحہ اگر کسے گل کوئی بندہ امانت دے طور تے چیز لوے، امانت دین والا امانت دے طور تے چیز دے، مالک تے او ہے، او امانت دینے والا اپنی چیز واپس طلب کر دے، اپنی چیز مانگ دے، کیا انہوں خوشی نال وہ چیز دینی چاہی دیئے؟ مالک تے او ہے۔ حضرت ابو طلحہ فرما لگے ہاں ام سلیم جو مالک ہے وہ مالک ہی ہویا کرتا ہے، جدو چاہے اپنی چیز کا مطالبہ کر کے لے سکتا ہے۔ ماں جی ام سلیم نے اپنے پیارے بیٹے، اپنے جگر گوشے، اپنے لگتے جگر دے چہرے تو اینج چادر اٹھا کے فرمایا۔ ام سلیم کہہ لگی ابو طلحہ پھر بیٹا سانو رب نے امانت دے طور تے دیتا، مالک اسی نہیں، اس بیٹے دا مالک خدا ہے، خدا بچہ واپس لے گیا ہے۔ حضرت ابو طلحہ پریشان ہو گئے، کیوں نہ ہندے بیٹا ہے، پیارا لگتے جگر ہے، اور بیٹے دی جدائی دیتے میرے محمد رو پہ۔ عبد الرحمن فرما لگے محبوب آج بیٹے ابراہیم دی موت ہے، تسی رو رہے ہو، سانو کہیں دے سرونا نہیں چاہی دا۔ فرمایا محمد دا دل دے ہے نا، بچی ہم دی جدائی تے آسو بہانا، ایک کوئی صبر دے خلاف نہیں۔ ابو طلحہ فرما لگے ام سلیم میں نو رات کیوں نہ دسیا، کھانا بھی کھاتا، بیت قلبی نہ لیٹ بھی گئے، فجر دی نماز پڑھی، رات دا سارا واقعہ میرے پاک پیغمبر دے سامنے حضرت ابو طلحہ نے بیان کیتا۔ میرے مصطفیٰ نے اینا واسطے برکت دی دعا فرما دیتی، اللہ دا کرنا ایسا ہویا، موت دا صبر ہے، موت دا حوصلہ ہے، اللہ نے موت دے صبر نو، موت دے حوصلے نو ایسا رنگ لگایا، پیغمبر دی دعا دا اثر ہے۔ میرے آقا نے خیر برکت دی دعا کی تھی، اللہ نے اینا دے اس رات دے ملن دی برکت نال اینا نو بیٹا عطا فرمایا، بیٹا پیدا ہویا، میرے پیغمبر دے کول لے جایا گیا۔ واہ ام سلیم تیرے بیٹے تیرے مقدر دا کیا کہنا، میرے پیغمبر نے اس بچے نو گڑتی دیتی اور اس بچے دا نام عبداللہ رکھیا۔ میرے نبی نے پھر دعا کی تھی، اللہ دی قسم ہے اس عبداللہ بیٹے دی نسل وچوں اللہ نے انہوں 9 بیٹے عطا کیتے، 9 تے 9 قاری قرآن عطا فرما دیتے۔ حضرات آؤ اے واقعات سن کے اسی اپنے گھرہ دا ماحول ایسا بنائیے، میری ماں میری بہن دا صبر ایسا بن جائے، ساڑھے معاشرے دا اگر ماحول اینا ماما دی طرح بن جائے،
اختلاف جھگڑے اج بھی ختم ہو جان۔ اللہ کول دعا ہے اللہ مینوں بھی توانوں بھی ساڈیاں بیٹیاں بہناں نوں بھی ساڈیاں ماواں نوں بھی انہاں دی زندگی جیسی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔